اللہ پاک فرماندے نے وَذْكُرُوا، اللہ پاک فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ فرماندے نے البتہ تحقیق قسم مومنہ تے احسان فرمایا ہے۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، اللہ کہیں دے نسی مومنہ تے احسان فرمایا۔ اللہ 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 کیویں میں بولاوا احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا، او کیویں میں بولاوا احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا۔ نعمتاں جو سانو نے ہزار دتیاں، گنیاں نہ جان بے شمار دتیاں، دتا رہن سین لئی مکان مالکا، کیویں میں بولاوا احسان مالکا۔ اکھاں نک کن دند موتی انمول نے، دل تے دماغ جے ہیرے ساڈے کول نے، بولنے نو دتی ہے زبان مالکا، کیویں میں بلاواں احسان مالکا۔ ساڈے اُتے مولا دے بڑے احسان نے، ساڈے اُتے مولا تیرے احسان بے حد نے، ایک احسان جیڑا ساریاں تو ودے، دتا سانو نبی سلطان مالکا۔ اے احسان دے بدلے سارے احسانات نے۔ اللہ پاک فرماندے نے وَذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ، فرمایا او میری نعمت جڑی میں تواڈے تے کیتی اللہ دا احسان، آپ اللہ دے بہت بڑے احسان یعنی احسان عظیم بن کے آئے نے، اور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم اللہ دا انعام بھی بن کے آئے نے۔ اللہ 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 پاک فرماندے نے میرے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم، میرے پیغمبر آئے دنیا دے اندر اور آپ دی تشریف آوری دیاں پہلے انبیاء جڑے نے او گلاں کر دے رہے نے، انتظاریاں کر دے رہے نے، اور نبی علیہ الصلوۃ والسلام دی آمد تو قبل دے حالات کی نے۔